او میری امی فاطمہ میدان صاف کر دیا نے پیاں صبح میرے پوتیاں نے لیٹنا ہے میرے دوتیاں نے لیٹنا ہے میرے ننے جالی اصغر دے حلق وچ کوئی کنکر نہ چب جائے میرے علی اکبر دے لاشے نو کوئی کنکرا نہ چب جائے پترا دادیاں نو دوت پوترے تے نانیاں نو نواسے بڑے پیارے ہوندے نے اس واسطے شہزادیا شہزادیا دے پوترے تے دوترے خاندان لٹنا ہے اس واسطے خاتون جنت میرے امام عالی مقام نے صبح دی اذان دا وقت ہویا شہزادے نو حکم دیتا اذان دے وہ اذان ہوئی امام برحق نے امامت فرمائی اور پھر طویل خطبہ ارشاد فرمایا دنیا دے کتے ہو آؤ ذرا پہچانو میں کون فرمایا میرے ول ویکھو میری ماں فاطمہ الزہرا جے فرمایا یہ تمام حجت واسطے تانوں کہنا پیا ویکھو میں کون ہاں میں اوواں جڑا مہر نبوت تے سواری کرن والا ہاں میں اوواں جنہاں نال پیار کرنا تواڈے تے فرض ہے میں اوواں جڑے علی الجدا بابا علی المرتضی ہے میں اوواں جدی ماں فاطمہ الزہرا ہے اسی نبی دے نواسے ہاں اسی اوواں جنہاں دے جوڑے جنت وچوں آون اسی اوواں جنہاں دی دربانی جبریل کرے اسی اوواں جنہاں دے گھر بغیر اجازت تو فرشتہ وی داخل نہ ہو سکے اسی کون پہچانو مگر جنہ دے دل و دماغ تے دنیا دیا پٹیاں بن جان وہ کدوں پہچان کرتے نے خون رسول دی کدوں احترام کرتے نے خون رسول دا تو عزیزاں نے من جس لئے نہیں گل ہوئی آخر دوستا تیاریاں ہو گئیاں جناب حر نے توبہ کی تھی خطبہ سن کے سونیا پچھلی دی معافی دے دے تو کریم خاندان دا چشمو چراغے گلستان نبوی دی بہار سونیا معاف کر دے فرمایا جڑا ساڈے دامن نہ لگ جائے انہاں دا بیڑا پار ہو جائے اور آ کے قربان ہو گیا جان دا نذرانہ پیش کر گیا سادات قربان ہونے لگ پے یکے بعد دیگرے شہادتاں دا سلسلہ شروع ہو گیا کدی وہب بن کلبی قربان ہوندے نے پے کدی ہور قربان ہوندے نے پے کدی عباس بازو قلم کرواندے نے پے کدی ننے ننے اونوں محمد اپنی جاناں دا نذرانہ پیش کردے نے ایک ایک کر کے سید قربان ہوندا پیا 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں 3 دن دے تریائے سید وہ 3 دن دے تریائے سید آ ویلا سی جدو سادات میدان کربلا وچ تڑپ رہے سن 3 دن دے تریائے سید ہوئیاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں میرے غازیاں شیر جواناں عرض کرنا پیاؤ ایک ایک کر کے قربان ہو گئے نے آخر جوان علی اکبر دی باری آ گئی ہے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑیے اپنے ابو کول گئے نے ابو جی اجازت چاہنا وا فرمایا پترا تینوں اجازت نہیں دینی عرض کیتی ابو جی کیوں فرمایا تو چلا گیوں میرے نانے دی تصویر چلی جائے گی علی اکبر جے تو چلا گیوں میرے نانے دی تصویر میری اکھاں تو اوجل ہو جائے گی عرض کیتی نانا جا ابو جان جس نانے دا ہم شکل آؤ دے نا تے اجازت منگنا وا میرے آقا نے فرمایا بزدل نہیں ہاں شیر خدا دا پتر ہاں بیٹا جا تینوں اجازت ہے اپنی پھپھو امی کولو اجازت لے لے میرے آقا پہلے جان میرے آقا کو اجازت لے کے پہلے امی دی بارگاہ چ پیش ہوئے نے امی شہر بانوں دے قدم بوسی کی تھی فرمایا وے جوان علی اکبر تو چلا جائیں گا اس ماں دی کی زندگی وے ہے تے ام لیلا دا بیٹا پر مینوں اپنے نالوں پیارا میں اینا فرما بردار وے نبی دی تصویر چلی جائے گی ماں نے اجازت دیتی ذرا مختصر کرنا وا پھر امام عالی مقام دا شہزادہ 18 سال دا جوان بچہ شہزادہ جڑا پھپھو امی دے کول گئے نے ادھر اونوں محمد دے لاشے پے ہوئے نے جس لے سید ہتھیار سجا کے پھپھی دے خیمے چ داخل ہوندا ہے سیدہ اٹھیاں آؤ میرا بیٹا عرض کیتی پھپھو جی آخری زیارت کر لو علی اکبر دی پھپھو امی جا رہا واں اپنی دعاواں نال ودیا کر دیو فرمایا وے علی دی تیاں تینوں روک دی تے نہیں پر میرا بیٹا علی اکبر مینوں اپنے پتر نہیں یاد رہنے مینوں اپنے پتر نہیں یاد رہنے
اکبر بھولنی نہیں تصویر تیری، پترا تو چلا گیا تیرے نقشہ میرے دل و دماغ تے چھایا رہے گا۔ امام نے قدم بوشی کی تھی، امام علی اکبر نے اجازت منگی، فرمایا جاؤ شہزادیو، پھر اپنے ویر نو ملے نے، فرمایا لے او یار حوالے رب دے اتے میلے سی 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے، لو زین العابدین جا رہا ہاں اور پھر ننی جی شہزادی نال نال پھر دیے پئی، عرض کیتی ہے بھائی جان سارے نو ملے ہو، مینوں تے حالی نہیں نہ ملے۔ سید بیٹھ گیا، فرمایا او سکینہ تسی بھی پیار کر لو۔ سیدہ سکینہ اپنے ویر دے گل وچ باواں پا لیاں نے اور ڈیکاں نکل گئیاں، چیخاں نکل گئیاں، آہی نکل گئیاں۔ فرمایا سکینہ علی دی تھی ہو کے کی کر رہی ہیں بھئی، صبر کو لو کم لو۔ عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا میری باجی تینو مدینے اڈیگ دی ہوئے گی، آندی ہوئے گی وہ سب پردیسی وطنی آئے۔ آندی ہوئے گی وہ سب پردیسی وطنی آئے، آندی ہوئے گی میرا ویر مینو لین آئے گا، پردیسن پین اڈیگ دی ہوئے گی، وے تیرا راہ ویندی ہوئے گی ویرا، انہاں پینا نو پوچھ جنہ دے ویر جدا ہو جاندے نے، علی دیاں تیو تواڈے حوصلے تو قربان جاواں۔ عرض کیتا وے ویرا آندی ہوئے گی سب پردیسی وطنی آئے، وے سب پردیسی وطنی آئے، وے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، میریاں لین نہ آیوں سارا، آ جاوے ویرا آ جاوے ویرا سب وطناں نو مڑ پے، آ جاوے علی اکبر پرندے صبح جا کے شام نو آ جاندے نے، ویرا کئی مہینے ہو گئے نے پیچھا نہ پرتیوں، انشاءاللہ مرن نویر کسے سب پردیسی وطنی آئے، وے تو بھی اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا، وے میریاں لین نہ آیوں سارا، انشاءاللہ مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا، جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا۔ سید اپنی ہمشیر نال پیار کردا ہے، فرمایا نی سکینہ صابراں دی تیئیں رک جا، نی پین نال چھوٹییں، جدو پینا دے آنسو نکلن تینوں پتہ نہیں ویراں دے دل تے کی گزر دی ہے۔ فرمایا سیدہ صابراں دی اولاد و صبر کرو، فرمایا فضا شہزادہ حکم، فرمایا اٹھا لے میری ننی جی امشیرہ نو، پیار کیتا زلفاں نو سواریا چمیا اور فضا نو دے کے میرا سید سواری تے سوار ہون لگا، میرا امام آ گیا، فرمایا پترا میں تینو سوار کرونا وا سواری تے، حیدر کرار دا پتر ہاں، جدو سواری تے سوار کیتا فرمایا لو خیمے والو الوداع الوداع، عرض کیتا ابو جی ایک عرض کرنی ہے، فرمایا دسو شہزادے علی اکبر کی گل ہے، عرض کیتی ابو جی کوئی مدینے شریف جاوے تے میری باجی سغرا نو میرا سلام کہہ دوے، کہہ دے نینا اڈی کی ویرانو نی موت نے ویر مولت نہیں دیتی، نہیں تے ضرور ملدا۔ امام دلاسا دے کے
سواری تے سوار کیتا وے سید پیچھے ہٹ کے پتر دی کنڈ تے ہاتھ رکھیا فرمایا اللہ دے سپرد ہوئے میرے شہزادیا جسلے پتر دے سواری نو ٹوریا ایک جسلے ٹورن لگے نے دوڑ کے شہزادی خیمے دی اوٹ وچ آ کے اگے سواری دے کھڑی ہو گئی ہے فرمایا سیدہ ہن کیوں آئی ہے عرض کیتی ویرا ایک ویلا یاد آ گیا وے جدو ویر لاڑے بندے نے وے پینا واگ پھڑائی لیندیاں نے میں ویرا رک جا پینا واگ پھڑائی لیندیاں نے خیر رک جا وے ویرا رک جا ویرا مینوں دے جا واگ پھڑائی نیوے شہزادیا مینوں میں پینا تیرے سواری دیاں واگاں پھڑ لیاں نی میرے سید دیاں آہی نکل گئیاں فرمایا سکینہ اج تے چند آنسو نے اور کوئی شے نہیں امام نے سیدہ سکینہ نو چکیا فرمایا بیٹی شہزادی اپنے ویر نو خوشی نال اجازت دے دے تو علی دی پوتری ہے میرے امام دی بیٹی نے ویر نو الوداع کیا خدا حافظ کیا سید جا کے جسلے بپھرے ہوئے شیر دی طرح حملہ آور ہوندا ہے یزیدی کتے دم دبا کے دوڑ دینے پے اور لاشاں دے ڈھیر نظر آ گئے توالت وچ جان دا حوصلہ نہیں رکھدا آخر ایک آواز بلند ہویا حسین دا پتر جانا نہ پائے یک بارگی نال حملہ کر دیو ہر پاسوں تیراں دے می لے پے نے نیزیاں دیاں انیاں سدھیاں ہو گئیاں نے ایک ظالم نے نیزے دا وار کیتا جڑا سید دی چھاتی تو پار ہو گیا سید چکرا کے سواری تو زمین تے آ گئے نے زمین تے گرے نے جس ویلے شہزادہ گریا وے اور دھوڑ تم دیے پئی ویکھیا تے سواری خالی ہے امام فرماوندے نے خیمے والیو سکینہ تیرا ویر سواریوں ڈگ پہ آئی ہائے ہائے انشاءاللہ کوئی پردیسی نہ تھی وے ہائے سواری خالی آؤندیا پئی مگر سید نے گریا جسلے گریا چھیتی چھاتی دے وچ نیزہ غار بنا گیا وے آواز دیندے نے پہ ابو جی آئے ابو جی ابو جی دو روایتاں ملدیاں نے ایک وے کہ پتر دی لاش جڑی ہے ٹکڑے ہو گئے نے دوجی روایت نہیں ٹکڑے نہیں ہوئے کی ہویا وے حالی پتر بے ہوش ہے امام للکاریا کوفی دوڑے پتر نو اٹھا کے گود وچ پایا زلفاں نو سواریا ہتھاں دیاں انگلاں نال پتر دیاں زلفاں نو سواریا اے میرے حسین تیری عظمت تو قربان کوئی ماں پیدا کرے گی ایڈا دلیر پتر دیاں زلفاں نو سواریا گرد و غبار چاڑی سینے تے ہاتھ ماریا سینے وچ غار بڑی ہوئی ہے آکھیا ہوئے بیٹا علی اکبر بے ہوشی دا عالم پترا اکھاں کھول پہچان میں کون ہاں دیر تو بعد اکھاں کھلیاں ویکھیا تے ابو نے فرمایا بیٹا پہچان نہ میں عرض کیتی ابو جی پہچان نہ فرمایا پترا کون ہے سر دے اشارے نل آہستہ آواز میں عرض کیتی ابو جی تسی میرے ابو ہو فرمایا پترا کوئی آخری گل کوئی آخری آرزو اپنے باپ نل کل علی دا پتر ہاں عرض کیتی جی ابو جی آرزو تے ہے وے پوری کیویں ہوے گی فرمایا پترا اے تے رضا من کے بیٹھا ہاں منہ کٹ میں پوری کراں عرض کیتی ابو جی ہے کوئی جڑا مینوں باجی دی کیفیت دس دے وے میری سغرا دا کی حال ہے
ہے کوئی جڑا باجی دی کیفیت دسے؟ میرے امام نے فرمایا پترا آ تینوں باجی نال ملاقات کرا دینا وا۔ میرے امام نے دوویں انگلاں اٹھائیاں، فرمایا لے ہوئے میرا علی اکبر انہاں وچوں نظر مار۔ انگلاں اٹھائیاں، انگلاں دے درمیان چوں نظر مار، نظر ماری، سارے حجاب ختم ہو گئے نے۔ ویکھیا مدینے شریف وچ اپنے گھر دی دروازے دہلیز وچ بیٹھیاں ہوئیاں نے، آندیاں نے ہے کوئی جڑا میرے ویراں دا پتہ دے وے کسے آن جان والے نو آکھو میرے پردیسیاں ویراں دی خیر ہوئے۔ پرندے شام نو آ جاندے نے، میرے ویراں نو کئی مہینے ہو گئے نے، اپنے ویراں نو ڈیک دیے پئی، آندی آ جاوے اکبر، آ جاوے اکبر، تینوں پین پئی واجاں مارے، آ جا ویرا، رات نو ہوا دروازہ ہلاؤندی ہے، میں سمجھنی ہاں میرا ویر آ گیا ہے۔ وے سونے آ جا، ویرا نو انج نہیں چاہیدا، وے پین کولو پوچھ کے ویکھ ذرا ویر کنے کو پیارے ہوندے نے، او انشاءاللہ مرن نہ ویر۔ ہائے میرے آقا نے دلاسا دیتا، پتر دا روح پرواز ہو گیا، روح پرواز ہو گیا، انا للہ و انا الیہ راجعون۔ پتر دا جوان لاشا اٹھا کے سید خیمیاں وال آیا، جس لے خیمیاں وال آیا تے خیمیاں چ کوہرام مچ گیا۔ جوان علی اکبر دا لاشا طوالت وچ جان تو معذرت چاہواں گا، ننا جس لے جوان لاشا خیمیاں چ رکھیا، سیدہ سکینہ ویر نال پیار کر دیا نے پیاں، علی اکبر زلفاں نو چومدے نے پے، پھپھو ہونٹاں تے ہو ٹکا کے پیار کر دیے نے پیاں، ماں قربان جا دیا نے پیاں۔ سیدہ ثانیہ زہرا فرماؤندیاں نے وے وفادار بھتیجیا بولتے صحیح، وے میرے بچیا اٹھ گے ایک آواز مار دی ساں، وے شہزادیا تو 100 واری آندا سا پھپھو جی حاضر ہاں، ہن کیوں نہیں بولدا؟ وے وفادار بھتیجیا بولتے صحیح، وے وفادار بھتیجیا بولتے صحیح، وے میں چملاں زلف زنجیر تیری، مینوں اپنے پتر نہیں یاد رہنے، اکبر بھلنی نہیں تصویر تیری۔ مختصر کرنا، امام نے دلاسا دیتا ہو، مختصر کرنا، پھر جس لئے امام نے خود تیاری فرمائی ہے، امامہ شریف بنیا، ذوالفقار حیدری پکڑی، ذوالفقار حیدری پکڑی، تیار ہو کے ٹرن لگے نے، خیمے والے نو ملن لگے نے، ایک خیمے دے وچوں آواز آئی ہے آقا ذرا تشریف لے آؤ۔ میرے آقا نے جس لے اس خیمے دا رخ کیتا، ایک دا خیمہ ہے، اے ثانیہ زہرا دی نو دا خیمہ ہے، اے ثانیہ زہرا دی بھابی دا خیمہ ہے، جناب شہر بانو دا خیمہ ہے۔ اپنے تاجدار نو آواز دیتی ہے، اپنے سرتاج نو آواز دیتی ہے، عرض کیتی آقا کوئی نہیں پانی دیندا تے نہ سہی، ذرا میرے ننے جا 6 مہینے دے علی اصغر دی کیفیت ویکھ لو۔ آقا میرے پتر نو ایک گھٹ پانی مل جائے حیاتی مل جائے گا، فرمایا کسے اولاد والے نو ترس آ جائے گا، فرمایا نیسا سا شہر بانو ترس ہونا ہوندا تے دیگر شہداء تے آ جاندا۔ عرض کیتی آقا عمرو سعد نہیں تے نہ سہی، شمر نہیں تے نہ سہی، خولی نہیں تے نہ سہی، کسے اولاد والے نو میرے 6 مہینے دے پتر دے ترس آ جائے گا۔ میرے امام نے فرمایا لیا شہر بانو ترس تے نہیں آئے گا، لیا اتمام حجت کر اونا وا۔ میرے سید نے 6 مہینے دے پتر نو چکیا، عرض کر دیاں نے سیدہ شہر بانو عرض کر دیاں آقا ذرا لپیٹ لو، آقا ذرا لپیٹ لو، گرم لو دے تھپیڑے میرے پتر نو تنگ نہ کرن۔ جس لے گل ہوندی ہے پئی آقا حسین
فرماؤندے نے فکر نہ کرو اے شہر بانو فکر نہ کرو سیدہ نے جس لئے عرض کیتا ہے تقدیر آندی ہے نہیں شہر بانو کدے واسطے بچاؤنی ہے تے ریت دیاں ٹیلیاں تے رول جائے گا کاکا باہر لے جاؤ چلو ہاں جی عرض کرنا پیا توجہ فرمانا ذرا امام عالی مقام ننا جیا پتر اٹھا کے ٹرے نے جس لئے ادھر کوفی آندے نے پہ حسین قرآن لے کے لگا ہوں قرآن لے کے ہوں صلح کرے تے فابیا ورنہ انج کرو کہ قرآن بھی تیرہ نل اڑا دیو آخری امام جس لئے قریب پہنچے سناٹا چھا گیا فرمایا دنیا دیو کتے و عداوت میرے نالے دشمنی میرے نالے سب کچھ میرے نالے میرے پتر نالتے نہیں اوہ تے کوئی مطابقت مخالفت دا پتہ نہیں جواب ہوں حسین بیعت کر ورنہ آئی یا تیر اینی گل ہوئی آپ نے فرمایا بیعت تے نہیں ہو سکتی حرملہ تیرے ہاتھ ٹوٹ جاون تیر دا نشانہ ماریا 6 مہینے دے علی اصغر دے حلق وچ تیر وجدا پیا باپ دی گود وچ جدوں پتر تڑپیا باپ ہی نہیں بیٹا ہی نہیں تڑپیا پتر نہیں تڑپیا پتر ہی نہیں تڑپیا باپ دا دل رس گیا اوراں دی چیخاں نکل گئیاں فرشتیاں دیاں آہیں نکل گئیاں زمین حرکت وچ آ گئی ہے آسمان لرس گیا وے اور دوستا ننا جیا شہزادہ باپ دی گود وچ تڑپدا پیا آپ نے ویکھیا تیر کاری لگ گیا فرمایا جاؤ اے ظالمہ حرملا بے ایمانا جاؤ اے ظالمہ حرملا بے ایمانا کیا ماری تیر صغیر تائی روندے خیمیاں ول حسین مڑ پے نالے حلقتی کھچ دے تیر تائی عزیزان گرامی جس لئے طوالت وچ گریز کرنا صرف امام حسین دی شہادت پیش کر کے اجازت چاہواں گا چونکہ اجازت نہ حوصلہ رکھنا وا کہ گہرائی میں جاواں امام عالی مقام نے ننا جا لاشا قبر ننی جی کھود کے آپ حضرت علی اصغر نو آپ دفنا دیتا لے کچھ نہیں مال کا رکھیا میں دامن چاڑ حسین وخا دیتا ننا جا لاشا دفنا لیا ہے اور کیوں دے تیاری کیتی ہے جس لئے امامہ شریف بنیا ذوالفقار حیدری پکڑی اور سب تو پہلے شہر بانوں دے خیمے وچ گئے نے فرمایا شہر بانوں گردن اٹھائی تعظیمن کھڑیاں ہو گئیاں فرمایا شہر بانوں آخری زیارت کر لے حسین دی آخری زیارت کر لے نہیں پھر تینوں حسین نظر نہیں آئے گا شہر بانوں قدماں تے گر گئیاں آقا اس دلہن دی کی زندگی جدا سہاگ لٹیا جائے او دی کی زندگی ہے آقا پھر دلہا بھی تیرے جیسا ہوئے جڑا مہر نبوت تے سواری کرنے والا ہے میرے آقا نے فرمایا شہر بانوں گفتگو دا ٹائم نہیں کوفی پشتلی دا تانا نہ دے دن میں جا رہا ہوں عرض کی تھی دست بستہ شہر بانوں نے آقا میاں بیوی دی زندگی انتہائی بے تکلفانہ ہوں دی ہے خدمت وچ کمی رہ گئی ہوئے کوئی کمی رہ گئی ہوئے وقت نال کھانا نہ پیش کر سکی ہو ماں میں پانی نہ پیش کر سکی ہوں ماں کوئی معافی جی غلطی ہو جائے تے معافی دے دیا جائے کوئی بولیا چالیا معاف کریو آقا کوئی بولیا چالیا معاف کریو امام نے فرمایا شہر بانو تینوں ایک واری معافی نہیں لکھ وار معافی بار بار معافی امام دلاسا دے کے پھر جناب ثانیہ زہرا دے خیمے چ گئے نے سیدہ ثانیہ زہرا سیدہ زینب بیٹھیاں ہوئیاں نے ویر نو ویکھیا تعظیمن کھڑیاں ہو گئیاں فرمایا آؤ شہزادیا عرض کی جس لئے عرض کیتی آؤ بھائی جان امام نے فرمایا شہر با اے شہزادی آخری پیار کر لے اپنے ویر نل پھر تینوں حسین نظر نہیں آئے گا نہیں اپنے ویر نل پیار کر لے امام نے فرمایا سیدہ زینب دیاں آئی نکل گئیاں فرمایا ویرا ویر عباس موجود نہ رہے حسن موجود نہ رہے ابو بکر عمر عثمان موجود نہ رہے میرے سارے ویر چلے گئے نے شہزادیا تمہیں جانا ہے بہن دی کی زندگی جدا ویر کوئی نہ ہوئے وے شہزادیا جا رہا ہے فرمایا سیدہ ایک پاسے نانے دا دینی ایک پاسے ویر عرض کیتی شہزادیا علی دی تیاں روک دیتے نہیں مگر بہنا نو ویرا نل پیار ہوندا ہے شہزادیا جے جانا ہی تے انج کر پھر دعا کر جاوے تیرا امتحان ختم ہون والا ہی وے میرا شروع ہون والا ہے ہن تک ویران دا ساتھ رہا ہے تھوڑی دیر تو بعد ویر کوئی نہ ہوئے گا وے میں تنہا ماں
اگرچہ علی دی تھیاں پھر بھی ایک عورتاں وے مدینے دیاں گلیاں تک جاواں گی وے دمشق دے بازار ہون گے وے کوفے دے بازار ہون گے ابن زیاد دا دربار ہوئے گا وے وچ تیری بہن کھلوتی ہوئے گی وے میں عورتاں میرے پائے سبات نو لغزش نہ آ جائے وے دعا کر جا علی دیا پترا ذرا میرے وا علی دیا پترا ذرا دعا کر جاؤ امام نے فرمایا ہاتھ چکے نے علی دی تھی آمینہ دیے پئی علی دی تھی آمینہ دیے پئی فرمایا لو شہزادی دعا ہو گئی فرمایا نہیں ویرا حالی ایک رسم باقی رہ گئی ہے حالی ٹھہر جا ایک رسم باقی رہ گئی ہے شہزادی کیڑی وے ویر جان لگے پینا دے سر تے پیار پھیر دینے وے ویر جان لگے وے پینا دے سر تے پیار پھیر دینے وے آخری پیار دے جا علی دیا لال وے آخری پیار دے جا پیر نو جسلے ہاتھ رکھیا وے سیدہ نے ہاتھ کوٹ لے فرمایا وے جی چاندہ تینو جان نہ دیواں وے جی چاندہ تینو جان نہ دیواں ایک واقعہ یاد آ گیا میں ایک دوست نو الوداع کہن واسطے ایئرپورٹ تے چلا گیا جہاز تیار ہے میں اپنے دوست نو مل کے الوداع کہہ رہا ہوں قریب ہی ایک ویکھیا تے بندے دوڑ کے ادھر گئے اور ہجوم میں بھی گیا تے ویکھیا ایک 20-25 سال دی لڑکی زمین تے گری ہے اور لوگ او دے منہ چ پانی پہ پاندے نے او دے عزیز و اقارب انہوں دلاسا دے رہے نے پوچھیا کی گل ہے جواب آیا اس بہن دا ایک کلا ہی ویر ہے دوسرے ملک جا رہا وے بہن صدمہ برداشت نہیں کر سکی میری آنکھاں چو نعرہ جاری ہو گئیاں میں کہ اس بہن نو تے پتہ ہے ویر پیچھے آ جائے گا علی دی تھی تیرے حوصلے تو قربان جنوں پتہ ہے میرا ویر پیچھا نہیں آنا جنوں پتہ ہے میرا ویر پیچھے نہیں آئے گا میرے امام نے فرمایا لو شہزادی ہن اجازت چاہنا وا تم ہی دعا کر دے علی دی تھی ہیں میرے آقا حسین نے فرمایا لو سیدہ الوداع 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 اے مسافر الوداع لو خیمیاں والو مسافرو میں تواڈے کولوں جا رہا ہاں میرے امام پچھاٹے نے اپنے پتر جناب زین العابدین نو چھاتی نہ لایا فرمایا پترا تینوں اپنا مسند نشین بناونا پیا ابو جی کوئی وصیت فرما جاؤ فرمایا پترا وصیتاں دو ہی نہیں ایک تے نانے دے دین دا خیال رکھی دوجا تیرے نال تیری امی ہوے گی تیری پھپھو ہوے گی وے شہزادیاں ہون گیاں میرے شہزادیاں انہاں دے پردے دا خیال رکھی علی دیاں تیاں نی انہاں دے پردے دا خیال کری پھر امام دلاسا دے کے ٹرے نے
جدو باپ گھر تو ٹردے نے چھوٹے چھوٹے بچے پلے پکڑ کے نال نال ٹردے نے جدو میرا امام ٹریا وے ایک چھوٹی جی بچی نے پلا پکڑیا ہے ابو جی میں نال جاواں گی ابو جی مینوں بھی ملو فرمایا نہیں سکینہ کیوں انج کرنی ہے عرض کیتی ابو سارے نو ملے ہو حالی مینوں تے نہیں نہ ملے میرے امام نے فرمایا پترا تلوار زمین تے رکھی فرمایا یا اپنے ابو نال پیار کر لے نہیں میرا سید بہ گیا ہے سیدہ ننی جی سکینہ چھوٹی جی عمر شریف اپنے بازواں دا گھیرا پا کے باپ دی گردن دے دوالے گھیرا ڈال لیا ننا جا رخ انور باپ دے کندھے تے تریا چیخا نکل گئیاں فرمایا بٹیا علی دی پوتری ہیں عرض کیتی ابو جی او تی کیویں چپ کرے جدا باپ جدا ہو چلے آوے ہائے ہائے عرض کیتی ابو جی او پین بیٹی کیویں چپ کرے او پین کیویں چپ کرے جدے سامنے سارا خاندان ذبح ہو جاوے فرمایا ابو جی عرض کیتی ابو جی فرمایا دسو میری سکینہ عرض کیتی ابو جی ایک مسئلہ تے دسو عرض کیتی ابو جی ایک مسئلہ دس دے جاؤ فرمایا نہیں میری بیٹی پوچھ میری تیے کیڑا مسئلہ ہی عرض کیتی ابو جی مینوں دسو لوکی یتیم کنوں آندے نے ابو جی مینوں دسو لوکی یتیم کنوں آندے نے میرے امام نے فرمایا نی پترا ٹھہر جا تھوڑی دیر تو بعد لوگ تینوں یتیم آکھن گے تو یتیم ہو جائے گی اے آقا حسین تیری عظمت تو قربان جاواں اے سادات تواڈے حوصلے تو قربان جاواں امام نے فرمایا فضا عرض کی تھی آقا حکم فرمایا میری بیٹی نو اٹھا لو فرمایا میری بیٹی نو اٹھا لو خیمیاں چ لے جاؤ پیار کرو فضا نے سیدہ نو اٹھایا سیدہ فرماؤندیاں نے فضا نی ذرا ٹھہر جائے آخری لمحات نے ذرا باپ دی زیارت کر لین دے سید سواری تے سوار ہون لگا ہے ہمشیر نے آگے سوار کیتا نال ہی فرمایا کھیتی علی کی کٹ گئی ہائے کھیتی علی کی کٹ گئی او لوگوں کھیتی علی کی کٹ گئی اے کھیتی اوے کھیتی علی کی کٹ گئی اوے بہناں نال پیار کرن والے نوجوان ویرو نی ویراں نال پیار کرن والیو بہنوں اپنے خاندان نال پیار کرن والو عورتوں تے مردوں ذرا یاد تپتی ریت آویلا کربلا شریف دا جدو علی دی تی کولو ویر جدا ہوندا ہے
سیدہ آندی ہے وہ کھیتی علی کی کٹ گئی، لوگوں کھیتی علی کی کتھے سو گئیاں تیریاں بجلیاں کیر کہار دیاں جدو میرے حسین دی بین ویر نو الوداع کہندی ہے بھئی اے علی دی تھی تیرے قدماں تو نثار ہو جواں پینا پیدا ہون گیاں پر انج ویر نو ودیا کوئی نہ کرے گی، کھیتی علی کی کٹ گئی، اوے کھیتی علی کی کھیتی علی کی او لوگوں کھیتی علی کی کٹ گئی، اوے میرے امام دا ذکر سنن والیو کر جاؤ گے پینا پانی پوچھن گیاں، ہائے اوے ماں انتظار کرے گی، تھیاں پیار کرن گیاں، آیا ویلا جدو میرے حسین ویلا سی جدو ویر زینب کولو جدا ہون لگا ہے، حوراں بھی رو رہیاں سن، فرشتے بھی رو رہے سن، نبی ویکھ کے آنسو بہاریا سی، اوے کھیتی علی کی کٹ گئی، او لوگوں کھیتی علی کی اونا دلان دی توجہ دلانا وا جنہ دے دل وچ میرے نبی دی آل دی محبت ہے، او ایمان رکھن والیوں کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی، کھیتی علی کی کٹ گئی، اوے بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی، کھیتی علی کی کٹ گئی، اوے بستی اجڑ گئی، پردیس میں حسین سے زینب بچھڑ گئی، میرا سید سواری تے سوار ہویا کتھوں دل لیاواں، سید سواری تے سوار ہویا مختصر کرنا ٹر سوار یہ ٹر کدوں ٹر دی ہے سواری آسمان وال منہ کر کے آندی ہے، ربا جے مینوں زبان دیویں تیرے نبی دے نواسے نال گل کر لواں، زبان ملی سواری عرض کر دیے آقا میں کون ہاں جڑا تیرے حکم دی تعمیل نہ کراں، اور میں کیویں ٹرا ذرا خیمے دی اوٹ وچ نظر مار، میں خیمے دی اوٹ وچ عرض کر دیے سواری آقا میں کیویں ٹراں، ذرا خیمے دی اوٹ وچ نظر مار، ویکھیا تے ننی جی سکینہ اشارے کر دیا نے پیاں، نی سواریے نہ ٹری، نی سواریے نہ ٹری، تو ٹر پئی میں یتیم ہو جاؤں گی،
سواریے نہ ٹری نہیں میں یتیم ہو جاؤں گی. میرے حسین امام نے اتر کے پھر تھی نو تسلا دیتی اور فضا نو اشارہ کیتا اور اٹھا لو بیٹے صابراں دی اولاد ہو. تی باپ دے رخسارے چم کے پھر ٹر پیندی ہے. امام سوار ہوئے نے مختصر کرنا جا کے کی کلا شیر علی دا تے دشمن کھبے سجے. ایک ہی کلا شیر علی دا اتے دشمن کھبے سجے. ہر پاسوں تیراں دے می لتھے پے نے. ایک توڑ تمیے آخر امام دے جسم تے تیراں دے می لے پے نے. نیزیاں دیاں انیاں سدھیاں ہو گئیاں. ظلم دیاں تلواراں چمک کے بجلی دی طرح سید دے جسم تے گردیاں نے پیاں. امام چکرا کے سواری تو زمین تے تشریف لائے نے. ایک توڑ تمی ہوئی ہے. ایک ظالم چھاتی تے بیٹھا. میرے امام نے فرمایا ہٹ ہوئے لئی نا ذرا نانے دی دتی ہوئی اذان دی لاج رکھ لین دے. سر سجدے وچ گیا. ظلم دا خنجر چلیا. خشک گلے تے امام شہید ہو گئے. انا للہ و انا الیہ راجعون. امام شہید ہوئے نے. ادھر توڑاں تمیاں ہویاں نے. توڑاں دے وچوں کوئی سواری نکلدی ہے. او دی پشت تے سوار ہوندا ہے. ایک سواری نکلی جدی پشت خالی ہے. جناب سیدہ زینب فرماؤندی نے نی بابی مینو انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ای. بابی مینو انج لگدا ہے جویں تیرا سہاگ لٹیا گیا ای. سکینہ یتیم ہو گئی ہیں. بابی انج لگدا ہے جویں میرا ویر قربان ہو گیا ہے. کھیتی علی کی کٹ گئی اور بستی اجڑ گئی. پردیس میں حسین سے زینب بچھڑ گئی. بس فتح دے نگارے وج گئے نے. اوے دوستا فتح دے نگارے بولے نے. ادھر یزیدیاں نے خیمیاں دا رخ کیتا ہے. پاک دامنا خیمیاں وچ تڑپدیاں نے پیاں. فرمایا وے زین العابدین باہر نکل جا خیمے دے کھڑا ہو جا. انہاں نو کہہ دے وے اگے نہ آیا جے. وے اگے علی دیاں تیاں آرام کردیاں جے پیاں. کی بیان کراں کس منہ نال کواں. خیمیاں نو اگاں لگدیاں نے پیاں. ایک انہاں دے خیمیاں نو اگاں لگ رہیاں نے جنہاں دے گھر جبریل بغیر اجازت تو نہیں ہو. ایک اور روایت عرض کر چڑھنا وا. خیمیاں نو اگاں لگیاں نے. ایک یزیدی کتا ایک چھوٹی جی بچی دے پیچھے لگا ہویا ہے. او جا کے والیاں نو پکڑ لگا. سیدہ سکینہ ریت دے ٹیلے تے بہ کے مدینے وال بو کر کے آندیاں نے نانا جی آؤ ذرا ساڈا حال ویکھ لو. نانا جی آؤ بابا علی آؤ ذرا حال ویکھو. آؤ ذرا اپنی حال اولاد دا حال ویکھو. ٹیلے تے بیٹھیاں نے فرماندیاں نے اگے نہ آئی وے میں علی دی تھی ہوں. آلے پھڑ والیاں وے میرے ابو دی نشانی سہی. کس طرح کماں
کتھوں حوصلہ لیاواں، کتھوں زبان لیاواں ایڈی جرت والی کہ میں آکھاں پاک دامنا دے سراں تو چادراں لے گئی ہیں۔ کیویں کواں پاک دامنا دے سر تو چادر لتھی؟ نہیں نہیں نہیں، مت آکھو میرے سجدہ دی توہین نہ کرو، اے آسمان ٹکڑے ہو جائے گا۔ ننے جالی دا اصغر دا سر نیزے تے چڑھیا، سکت اے نہیں کہہ دیا گا پابند ہو کے شام نو چلیاں نے، پابند ہو کے شام نو چلیاں نے، قیدی نہیں نہیں قیدی نہیں کہاں گا، پابند ہو کے ویران دے جوڑے لے کے آن والی تنہا کے عادت کر دیے بھئی، پابند ہو کے شام نو چلیاں نے، ننگا جناں دا کدی نہ وال ہووے، پھر کی کما کوفے دے بازار نے۔ نہیں نہیں مت کہو، اپنی مجلسوں کو رنگ دینے والوں، بات کرنے سے پہلے سوچو یہ کون ہیں؟ یہ حیدر کرار کی بیٹی ہے، یہ فاطمہ الزہرا دی تھی ہے۔ بس اجازت چاہوں گا، فقیر کل ہمت نہیں کہ بیان کر سکا۔ وآخر دعوانا انشاءاللہ جمعے تے